ایہہ اللہ تعالیٰ دیاں نعمتاں، ان گنیاں نعمتاں کھاون پیون دیاں، متوں کوئی ہور سمجھو۔ ہک حافظ صاحب نوں کسے بندے آکھیا، انھے حافظ، شکریہ، مہربانی۔ انھے حافظ نوں کسے بندے آکھیا، بھئی حافظ صاحب، ایہہ جو اللہ تعالیٰ دی اتنیاں نعمتاں نیں، تسی زیادہ شان کیہڑی نعمت نوں دیندے ہو، کیہڑے کھانے نوں دیندے ہو؟ تے انھا حافظ آکھے، اللہ دے بندیو، اساں زیادہ شان حلوے نوں دیندے۔ اس آکھیا، کتنی اک شان دیندے ہو؟ مہربانی، حوصلہ افزائی دا شکریہ۔ اوکے سر۔ یار بہت۔ بھئی کتنی اک شان دیندے ہو؟ انھے حافظ آکھیا، حلوے نوں میں اتنی شان دینا کہ ہک چک ہووے، اس چک دا 500 گھر ہووے۔ کتنا ہووے؟ 500 گھر۔ ہر گھر دے وچ دو دو کڑاہیاں پکیاں جاون۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جدوں حلوہ تیار ہو جاوے، ہک پکا کھوہ بنیا جاوے، پلستر، سج لگا ہویا کھوہ۔ سارے چک دیاں کڑاہیاں اس کھوہ دے وچ سٹیاں جاون۔ جدوں کھاون the time آوے، اللہ تے سوہنا مدینے والا کرے، او سارا چک فوت ہو جاوے۔ اس آکھے، حافظ صاحب، ایہہ اتنے حلوے والے کھوہ نوں تسی کرو کی، او سارا چک ہی ماری بیٹھے ہو۔ اس آکھے، بس، شان سن حلوے دی شان۔ جائیں کھاون the time آوے، اللہ تے سوہنا مدینے والا کرن، میری سوانی وی مر جاوے تے میرے بچے وی مر جاون، ہک میں آں بچا تے حلوے دا کھوہ۔ انہاں کہیا، سبحان اللہ۔ توں کی کریسیں؟ اس آکھیا، میں اس کھوہ دے وچ چھال مار دیساں۔ انجے کھاندا کھاندا، ہیٹھا لاہندا لاہندا، جدوں اتھی تاں جاواں میں ہی فوت ہو جاواں۔ انہاں آکھیا، ٹھیک ہے حافظ صاحب، حلوہ تیار کریں۔ انہاں جی حلوہ تیار کیتا۔ حافظ صاحب ول بندہ آ گیا، بھاجیا حافظ صاحب، حلوہ پکا پیا ہی نہیں۔ انھا حافظ آکھے، او تسی ٹر چلو، تسی ٹر چلو تے میں تے میرا شاگرد غلام یاسین، اسی دوویں کم نوں بھیڑیا پیا۔ لو جی، بچہ ہے چھوٹا جیہا، اوہنوں انھے حافظ سمجھا لیا گھر بہہ کے، پتر یاسین، بیٹا یاسین۔ بچہ پیا آکھے، جی استاد جی، جی استاد جی۔ پتر، میں آں اکھیں توں انھا۔ سارے مہماناں ہکے پرات چوں حلوہ کھاونا۔ میرا پتر، تیرے ذمے ایہہ کم ہے کہ جدوں مہمان میرے کولوں تیز ہون، میں تھوڑی جیہی ارک چا ماریں، میں تیز ہو ویساں۔ بچے آکھیا، ٹھیک ہے استاد جی، بالکل ٹھیک ہے۔ جس پرات توں، میں تہانوں ارک لیساں، تسی پٹی گیا۔ یاسین حلوے والے کول لے کے پہنچ گیا۔ اگوں حلوے والے بڑا باعزت پچھیا، اے ایکو تے گھٹ گیا، سمجھ لیا۔ ساؤنڈ والے بیٹھے، ساؤنڈ والا، یس، ایکو گھٹ کر دے، سمجھنے وچ ٹھا ٹھا ہوندی ہے نا۔ اے ہن ٹھیک ہے۔ توجہ کریندے پئے؟ ہن مینوں ہی سمجھ آندی۔ بچہ پھد کے حلوے والے کول پہنچیا۔ اگوں حلوے والے بڑا باعزت پچھیا، حافظ صاحب، حلوہ پلیٹاں چ کھاسو یا پیٹاں دے وچ؟ تے انھا حافظ آکھے، اللہ دے بندیو، اس طرح تاں سنت نہیں جائز۔ چنگی بھرویں ڈیڈھ دی پرات ہو، ایہدے چ حلوہ سٹیا جاوے، جتنے مسلمان رل کے کھاسن اتنا درجہ۔ لو جی، نہ پجڑ بڑی وڈی پرات لا دی، اوہدے تے انہاں حلوہ وچ بدھا دتا۔ جیہڑے پڑھے لکھے مہمان نال تھوڑا تھوڑا چمچیاں نال، شاگرد حافظ یاسین نوں سمجھایا ہویا بھئی جس تیز ہون مینوں اراک مارنی ہے، میں وی تیز ہو ویساں۔ او جیہڑے پڑھے لکھے ہوئے مہمان نال تھوڑا تھوڑا چمچے نال، حافظ صاحب جاندے دو انگلی ملا لئی، پرات دی ایدلی کنی نالوں گھتے تے ایدوں چھکی جاوے۔ ہن حافظ صاحب حلوہ کیویں پیا کھاوے، ذرا توجہ فرمائیں۔ انہاں پرانیاں چمچیاں چ رکھیاں تے حافظ دے منہ ول ویکھن لگے۔ شاگرد یاسین نوں بڑا شرم آیا، اس اڑک ماری، بھئی مٹھا چل۔ چھوہر تاں بولنا تاں ہا ہی کوئی نہ۔ اس اڑک ماری، بھئی آہستہ چل۔ حافظ دل سوچیا، شکل ہی تاں پرانے میتھوں تیز ہوئے بیٹھے۔ حافظ صاحب چپا ملا گیا۔ ہیٹھوں آئے سڑدا بلدا حلوہ، ہیٹھوں کر کے گھتیوس تے چویں انگلیں سڑ کے کولے ہو گئے، مگر حلوہ ہیٹھاں نہ سٹیوس۔ اتوں ٹھڈا کر کے منہ وچ۔ جیہڑے او پرانے ہن، اٹھ کے منجیاں تے چڑھدے گئے۔ بھئی حافظ نوں کی ہو گیا؟ شاگرد یاسین نوں بڑا شرم آ، تھوڑی جہی ہور ڈاڈھوں اڑک ماری۔ حافظ دل نے سوچیا، حالے وی پرانے تیز۔ حافظ صاحب دو چپے ملا لئے۔ ہک ایدوں گھتیوس، ہک ایدوں، ہک منہ وچ، دوآ تولی بیٹھو ہوئے۔ یعنی ادھا ادھا کلو دے چپیاں تے۔ شاگرد یاسین نوں بڑا شرم آیا۔ بڑی مہربانی۔ اس اڑک دے بامطابق وکھی اچ بھک جاندی کیتی۔ یا اس بھک ماری نا، حافظ صاحب بکا نال شروع ہو گیا۔ پرانے جیہڑے آ، او اٹھ کے ٹاہلیاں تے چڑھدے جاندے۔ اوئے حافظ نوں کی ہو گیا؟ شاگرد یاسین نوں اتنا شرم آیا۔ شاگرد یاسین کی کم کیتا؟ حافظ دی کنڈ وچ لت جاندی کیتی اس۔ تے حافظ صاحب ہوری پرات وچ موتے ہو کے آکھن، اوئے حال او انہاں ہلکے پرانے نوں منو، میں انے محتاج تے بنن ہی کجھ نہیں دیندے۔ تاڑیاں ہی نیں۔